بھینا کتھوں لیائے گا؟ اچھا، ایہو جیہی کوئی نہیں، بھیناں گھر جان گیاں تے میرا بھرا نہیں ساہ کڈھائے گا؟ میں تے ایہناں نوں راضی کرنا، بھاویں ایہناں دے منہ چوں جھگ نکل آوے۔ ایہدی غلط فہمی نیں، لہوریے نیں، کڑی نوں منہ نہیں لاؤندے، خسرے نوں منٹ نہیں لاؤندے۔ شاپنگ کرا دیندے، چیزاں لے دیندے نیں۔ شکر اے اللہ تے بیڑے غرق ہوئے پئے نیں۔ اچھا، ایہو جیہی عورت نا ٹی وی تے آ کے کہندی، "حبیب لائی ہوں، رفیق لائی ہوں، دونوں کو آزماؤں گی، پھر چاچا لاؤں گی۔" اوئے کمینے انسان، شکل ویکھی او اپنی۔ نہیں، شکل دا ویاہ نال کی کم؟ شکل اگے سہرا آ جانا، سہرے اگے نھیرا آ جانا، تینوں پتہ وی نہیں لگنا کی کی تے کیہڑا کیہڑا آ جانا۔ شادی ہوئی؟ نہیں۔ کہندی شادی نہیں ہوئی۔ جھوٹ بولنی، شادی نہیں ہوئی؟ نہیں ہوئی۔ ہن تے تیرے منڈے جوان ہو گئے، اک خسرا بن کے دوجے نے لنڈے دکان پائی۔ شکر اے اللہ، مامے نوں پتہ تے چل گیا نا۔ اچھا، پنج ست بندے چوک چ بیٹھے ہون نا، تے ایہو جیہا کول جا کے کہندا، "باجی نے فیر نمبر بدل لیا جی۔" ایہو جیہا بندہ کہندا، "اسی غیرت مند دلال آں، اسی ویکھ لو، اوہی رکھیا جی۔" اوہو۔ میں کہیا، شادی ہوئی؟ نہیں۔ ویاہ کراؤنا؟ ہاں۔ کیہدے نال؟ کوئی سوہنا جیہا منڈا لبھے گا تے فیر۔ سوہنے منڈے نال کراؤنا؟ ہاں۔ گورا چٹا رنگ ہووے؟ ہاں۔ اچی لمی ہائٹ ہووے؟ ہاں۔ موٹیاں موٹیاں اکھاں ہون؟ ہاں۔ تیرا اشارہ میرے ول تے نہیں؟ تیرے اپنے بیڑے غرق ہوئے تے تیرے نال ویاہ کرانا اے۔ او تیرے ورگی عورت نال کرانا وی نہیں چاہیدا۔ تہاڈا کی شہیدیا توں مر گیا، مہیدیا توں آیا۔ تے شاعر کہندا، رو گرو کدی نہ پائیے، بھاویں لکھ پینڈا دور ہووے، تے سڑیا پھل کدی نہ کھائیے، بھاویں اچی لمی کھجور ہووے، تے پھٹیا دل کدی نہ پئیے، بھاویں لکھ خدا دا نور ہووے، تے ماں پیو نوں کدی برا نہ کہیے، بھاویں لکھ اوہناں دا قصور ہووے، تے چلدی پھردی رن نال ویاہ نہ کریے، بھاویں لکھ جنت دی حور ہووے۔ بھاویں لکھ جنت دی حور ہووے۔ ایہہ سارے روٹیاں لاہن جے تیری پھوپھی دا تندور ہووے، تے اوہ چاچا وچ سیخاں مارے جے تینوں منظور ہووے۔ تے اوس راہوں کدی نہ لنگھو جتھے پاناں والا سور ہووے۔ تے سارے تہاڈے گھر جنج لہن جے تیری بھین نوں منظور ہووے۔ شکر اے میں تے شریف عورت آں۔ سسٹر تیری دا ناں ہووے سیما، اوتھے آندا سید نور ہووے۔ ایہہ فیر آکاش دا پاپا جائے گا۔ میں کہیا توں واقعی سن۔ میری گل سن، تیرے کول سگرٹ کیہڑا کیہڑا اے؟ گولڈ لیف، کیپٹن، K2، ڈن ہل، مارون، کیہڑے لو گے؟ میلبورن دی ادھی ڈبی دے۔ وڈا ای تاجر اے۔ ادھی ڈبی میلبورن ہور؟ ہاں، ادھی ڈبی ماچس دی دے۔ لے بھئی، تھوک دا گاہک ای آیا۔ ادھی ڈبی ماچس؟ ہاں۔ پیسے مینوں بینک چ لوا دینا، میں نقد نہیں لینے، میرے کول سنبھالے نہیں جانے۔ ہیں؟ چٹا رنگ، لال بُلیاں، لگدا گاں نوں چاقو وجے۔ قسمے ایہو جیہی عورت سٹاپ تے کھلوتے ہوئے ڈردا، چھیڑدا کوئی نہیں یار، من گئی تے کتھے رہ کے خجل ہوواں گے۔ بس، چلو۔ اے کمینہ، ایہہ ای میری پسند دی دکان اے۔ اس توں علاوہ؟ ایہہ صحیح اے بھائی۔ ایہہ میں بھائی اپنے سلاد واسطے رکھے۔ ایہہ ادھا کلو ٹماٹر دے دے۔ ادھا کلو ٹماٹر۔ ادھا کلو آلو دے۔ ادھا کلو آلو۔ ادھا کلو پیاز دے۔ ادھا کلو پیاز۔ نال تھوڑیاں جیہیاں ہریاں مرچاں وی دے۔ کیوں، دوڑ آ تیری؟ ہریاں مرچاں۔ ہور کی لینا اے؟ ادھا کلو کھیرے دے دے۔ اپنی مرضی دا چک لے، کیونکہ جنے تے تیرے ہتھ سی میں ایتھے رکھ تے۔ سوہنیو، کی ناں اے اپنا؟ میں شہنشاہ دی بھین آں۔ ناں کی اے؟ ناں تینوں کیوں دساں؟ یاد نہیں آ رہیا؟ دند بڑے سوہنے، کیہڑا برش استعمال کرنی؟ جیہڑا لبھ جے۔ بھاویں فلش والا۔ بھلا کیہڑا کریا کر؟ کیہڑا؟ ٹھرکی شیلڈ۔ اوہ کتھوں ملدا اے؟ ٹھرکی دا نہیں پتہ؟ نہیں۔ آہ سارے ٹھرکی ہور قربانی دا گوشت لین آئے۔ یقین کر، بڑا بڑا ٹھرکی بیٹھا ای۔ کیہڑا کیہڑا ٹھرکی اے؟ اوہ گنجے گنجے سب توں وڈے ٹھرکی او۔ کڑی نوں کہندے، بھاویں ایدھروں آ، بھاویں ایدھروں آ، ملنا چونک چ ای اے۔ ہور؟ عینکاں والے ڈبل مونڈھی کردے ای۔ اوہ کیویں؟ اتوں وی تھلوں وی۔ ایہہ مچھاں والے شریف آدمی او۔ اوہ کیویں؟ خسرے کھول کے فٹ کردے۔ ایہہ داڑھیاں والے اللہ دے نیک بندے ای۔ کی کردے؟ ایہناں ساڈا پورا ڈرامہ ویکھنا ای۔ ہاں۔ کڑیاں دے گانے وی سننے۔ اچھا۔ سویرے ساڈے خلاف وی جلوس کڈھ دینا، کنجر خانہ بند کرو، کنجر خانہ بند کرو۔ ایہہ کلین شیو والے شہزادے ای۔ کی کردے نیں؟ ایہہ بھونڈی کردے، بھونڈی ہو گئی ٹھیک، نہیں تے اپنی دیہاڑی وڈھدے پئی۔ آ تسی دونے ایہو ہی جے۔ نہیں، نہیں، ہر بندے دا اپنا انداز اے۔ کی؟ ایہہ پچھلے اپنے انداز نال ویکھدے، ہاں۔ سینٹر والے اپنے انداز نال، فرنٹ والے اپنے انداز نال۔ اچھا جی۔ ایہہ پچھلیاں دا انداز اے۔ ٹکٹ اوہناں نے پوری لئی ہوندی، بہنا ایتھے ای اے۔ تے جدوں گانا لگدا اودوں۔ ہاں۔ تے سینٹر والے شہزادے۔ اوہ کیویں؟ ایہہ لک کے بیٹھے نیں، کتے وڈا بھرا تے نہیں آیا۔ فرنٹ والے اس توں شہزادے۔ اوہ کی کردے؟ ایہناں نال ای 12 نیں۔ اچھا جی۔ لت تے لت۔ ہاں۔ ہتھ چ وڈا موبائل۔ ہاں۔ اتے چھوٹا موبائل۔ اچھا۔ اتے گولڈ لیف دی ڈبی۔ ہاں۔ ہتھ چ جی ایل آئی دی چابی۔ ہاں۔ جیب خالی۔ تے کول ای ایہو جیہا بندہ ترسدا بیٹھا ہوندا، "بھائی کیوں ترسن ڈئے او؟ میری بھین جے، ببلی جے، ببلی میری بھین۔" شکر اے بھائی، شکر اے میرا بندہ شریف آ۔ کی کردا اے؟ ہیں؟ اوہ کی کردا اے؟ اس توں علاوہ کی کردا؟ میں کہیا جے تہاڈی شادی کرانی ہووے تسی، تے کیہڑے ملک کرو گے؟ باہر دے ملک۔ باہر دے ملک چ کی اے جو پاکستان چ نہیں؟ او میری گل سن نا۔ او بیوقوفے، باہر دا ملک کجھ وی نہیں تیرا۔ باہر دا ملک ساڈے لاہور دی جتیاں ورگا نہیں۔ لاہور دی سرکار داتا صاحب دا روزہ جے اوتھے آئے تے کڈھ باہر۔ سمجھ آئی؟ میری گل سن نا۔ ہاں جی۔ میں شہنشاہ دی بھین آں۔ او بدمعاش دی؟ ہاں، اوہدی بھین آں۔ فیر تے میں تیری پھپھو ہوئی۔ ہائے ہائے۔ توں اوہدی بھین ایں؟ ہاں۔ شہنشاہ دی؟ آہو۔ آندی جاندی رہیں۔ او فٹے منہ تہاڈا، تہانوں آ کے ہی پچھ لئیے۔ اوئے شہنشاہ دی بھین ای۔ تے میں ڈرنا؟ کیہدے کولوں؟ ڈرنا؟ بدتمیز نہ ہون تے۔ شہنشاہ دی بھین، دکاناں خالی کرا لینیاں اوہنے۔ مال مکان نے آخر اوہ۔ بھائی میری اتنی دکان ویہلی ہو سکدی۔ کیوں ماما جنڈا؟ بھائی نے بندے دے کنے پیو ہوندے نیں؟ بندے دے؟ ساڈے تے اک ہی ہوندا، تیرے پتہ نہیں کی رواج اے۔ کنے پیو ہوندے نیں؟ اک پیو۔ تے تیرے شناختی کارڈ تے ولدیت دی جگہ تے کیوں لکھیا رش؟ بڑے ایہہ اوس ویلے دھرنا لگا ہویا سی۔ ماما جنڈا۔ ہاں۔ پڑھیا لکھیا؟ ہاں جی۔ اک سوال دا جواب دے۔ جی پچھو۔ منہ توں علاوہ کیہڑی جگہ جتھے مرچاں لگدیاں؟ نہیں پتا۔ نہیں پتا؟ جاہل آدمی، پیلیاں چ، زمین چ۔ اچھا۔ ہاں جی۔ توں وی پڑھیا لکھیا ایں؟ توں بھین دی طلاق لکھاؤنی۔ چلو جیہڑے ویاہندے نیں اوہ تے لکھاندے نیں، تہاڈیاں تے دوڑ دوڑ جاندیاں۔ چنگی گل اے، جہیز بچدا۔ اونتر جانے۔ ہاں جی، پڑھیا لکھیا ایں؟ ہیں؟ پڑھیا لکھیا ایں؟ دنیا تے پہلے توں آیا کہ تیرے ابا جی؟ سدھی گل، میرے ابا جی۔ جدوں اک چول آ گیا، توں پچھے امب لینا۔ میرے اک سوال دا جواب دے۔ جی پچھو۔ اوہ کیہڑا باتھ روم اے جیہڑا تردا پھردا اے؟ بندہ بیٹھا باتھ روم تر پھر رہیا۔ نہیں پتا۔ ٹرین دا۔ توں کتھے پڑھیا؟ دنیا تے پہلے آنڈا آیا کہ ککڑی؟ آنڈا۔ دتا تیری پھپھی نہیں سی اوئے۔ شاید اوہنے غربت چ دے دتا ہووے۔ آہو بھائی، غربت دا کوئی پتہ لگدا اے؟ اچھا، پنڈ چ نا، پنڈ چ چودھری دے منڈے دا ویاہ ہووے۔ ہاں۔ ایہو جیہے خسرے نوں سپیشل بلا کے کہندا، "کاکا، 1000 روپیہ پھڑ، 29 تریک نوں میرے منڈے دی شادی اے، توں پنڈ چ نظر آیا، میں تیری بھین کڈھ لینی۔" شاید چودھری نوں اچھی چیز راس نہ ہووے۔ کیہڑی اچھی چیز اے سالیا؟ سٹاپ، میرا پچھنا تے میرے بندے نوں پچھ۔ تیرا پچھنا تے میں ٹرکاں آہ میرا بندہ بیٹھا، پچھا یار۔ ہائے۔ ماس۔ ایہہ تیرا بندہ اے؟ ہاں، آکاش دا پاپا وا۔ آکاش وی ہو گیا۔ ہائے، اوہدے فیساں وی دین ڈیا وا۔ تہاڈے دوواں دی وجہ توں ایتھے گاہک کوئی نہیں وڑدا۔ تیری وجہ نال توں ہیلی کاپٹر توں گاہک چیزاں لیندے نیں تیرے کول۔ ویکھ، امپورٹڈ مال۔ اچھا جی۔ وے میری گل سن۔ ایہہ اک ہی نہیں مان۔ توں چاہندا کہ تینوں ساری زندگی بجلی دا بل نہ آوے؟ آہو۔ ساری زندگی گھر راشن نہ پانا پوے؟ آہو۔ ساری زندگی بچے دی فیساں نہ دینیاں پین؟ جی، جی۔ فوت ہو جا۔ اک نہ اک دن جانا ساریاں نے، اوہنوں چھڈ کے آئے نا۔ صحیح گل۔ اوہنوں تے ساڑنا۔ اوہدے پچھوں بندے بھگتاؤنے۔ گل سن میری۔ ہاں۔ چنگی بھلی توں ماڈل ہیگی اے، کی لایا ای؟ کی؟ ہیں، چار چیزاں لائیں، ماڈلنگ کریا کر جاہلے۔ او مینوں کدوں کرنی آندی بھاؤ؟ تینوں ماڈلنگ نہیں آندی؟ نہیں۔ کدی ٹرکاں آلے اڈے نہیں گئی؟ او جان چھڈے تے میں جاواں۔ ایتھے تسی ذلیل کردے۔ تہاڈے نال زلزلے آ رہے نیں۔ اچھا۔ ماڈلنگ کراواں تیرے کول؟ ہاں، کرا۔ لو بھئی، توں ہیروئن، توں ہیروئن ایں، کڑی دی ریہرسل ہو جائے گی۔ او، ٹھیک اے۔ توں ہیروئن ایں، کتے دے کھان والے بسکٹ بندے نیں، کمرشل کرنی۔ کتے دے؟ کتے دے کھان والے بسکٹ بندے نیں، توں ہیرو ایں، کتا ہیرو اے۔ ٹھیک اے، ایہہ بہہ تھلے، تینوں دسنا۔ کتا وی اوہ جیہڑا پہلوں بھونک تے کھلیاں پے جان۔ ماما جنڈا، آرام نال کرو۔ چلو بھئی۔ کی مطلب؟ اک کوٹھی اے۔ اچھا۔ کوٹھی چ ہیرو بیٹھا کتا۔ اچھا۔ کوٹھی چ کتا ہیرو۔ فیر؟ کتا ہیرو 8 دن توں بھکھا پیاسا اے۔ اچھا۔ بھکھ نال ہیرو مر رہیا، بھونک رہیا اے۔ ٹھیک اے۔ بھونکیا نہیں جا رہیا، کوئی آوازار اے۔ فیر؟ میڈم آئے نیں۔ اچھا۔ یوگنڈا توں۔ چلو تے تیرے تے لعنت، میڈم کہن نوں۔ اگلی گل کر۔ تے تینوں وی تے ہیرو کہن ڈیا۔ ہیرو کتا اے۔ تھلے بیٹھ، کوٹھی چ بیٹھا توں۔ میڈم، ایہہ شیشہ اے سینٹر چ۔ اوکے۔ تسی آئے، تسی آ کے بیل دتی، کتے نے بوہا کھولیا اے۔ جیہڑا ہے ای کتا، کیہدے نال کھولے گا؟ یار، کمرشل انج ای ہوندا اے، مصنوعی کم ہوندا اے۔ اوکے، ٹھیک اے۔ بھونک، بھونک۔ بھونکنا اے؟ بھونک۔ کیہدے تے؟ اپنے جمن والیاں تے۔ کی چولاں ماریاں اوہناں؟ اوہ تے فیر وی ٹھیک اے، بھونک تے تیرے تے دل کرن ڈیا۔